الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من لولاك لما خلقت الأفلاك وآله الطيبين الطاهرين وأصحابه الأخيار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز سے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا و درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریاء شاہ فیروز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت صوفی باصفا منظور نظر حضور قبلہ یوسف المشائخ کبیر الاولیاء حضور قبلہ تاجدار جورہ شریف دامت برکاتہم القدسیہ وزید اقبالہ واجب الاحترام معزز و محترم نقیب محفل نقیب ملت اسلامیہ بھائی محمد کاشف نیاز رضوی صاحب اور دیگر نعت خان اور دیگر مہمان اور بانیان محفل خصوصاً محترمی جناب محمد بوٹا صاحب اور بھائی محمد بابر چوراہی صاحب اور انہاں دی پوری ٹیم. دعا ہے کہ اللہ کریم صدقہ انہاں راتاں دا جڑیاں راتاں امام علی مقام نے میدان کربلا چ گزاریاں ساڈی اج دی محفل پاک نو قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے. گرامی قدر حضرات، وقت دی قلت ہے. عظمت والدین دے حوالے دے نال میں قرآن کریم دی بڑی معروف آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا. رب تعالی نے ارشاد فرمایا: وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. رب العزت نے ارشاد فرمایا کہ اے انسانوں تو ہن ایک بات حکمن وصیت کرنا کہ جدوں ہی عبادت کرے اجے میری ہی کرے اجے میری عبادت تو بعد جڑا سارے تو اہم کام ہے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کہ اپنے والدین دے نال حسن سلوک کرے اجے. نوجوانوں پہ لئے اس آیت میں تھوڑا جا سمجھ لو پھر میں تو ہنو عظمت والدین سناواں. جدوں بھی قبلہ صوفی صاحب قرآن دی ایک آیت دے اندر دو حکم کٹھے آ جانا تے انسان ایک نو من لوے تے دوجے نو چھڑ دے تے اللہ فرماتا منو تیرے پہلے عمل دی بھی لوڑ کوئی نہیں. میں آسان کر دے ماں اللہ نے فرمایا اطیع اللہ و اطیع الرسول اطاعت کرو اللہ دی تے او دے رسول دی. انسان اللہ دی اطاعت تے کرے لیکن رسول اللہ دی نہ کرے تے اللہ فرماتا منو تیری اطاعت دی لوڑ ہی کوئی نہیں. اللہ نے فرمایا اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ
نماز بھی پڑھو تو زکات بھی ادا کرو. انسان نماز پڑھے تو زکات ہو جاوے منکر تے اللہ فرماتا مینوں تیری نمازاں بھی قبول کوئی نہیں, تیری نمازاں دی بھی لوڑ کوئی نہیں. اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین, اے ایمان والےو تقوی اختیار کرو, اللہ کو ڈر جاؤ, پرہیزگار بن جاؤ, متقی بن جاؤ. ارشاد فرمایا پھر وکونوا مع الصادقین, تے سچے لوگاں دے لڑ لگ جاؤ. تو قبلہ صوفی صاحب انسان اللہ کو بھی ڈرے تے نمازاں بھی پڑھے, روزے بھی رکھے, حج بھی کرے تے زکاتاں بھی دے تے سارے عمل صالحات کرے تے لیکن ولیاں دا ہوے منکر, ولیاں دا ہو جاوے منکر تے بے ادب تے اللہ فرماندا مینوں تیری نمازاں دی بھی لوڑ کوئی نہیں, مینوں تیری نمازاں دی بھی لوڑ کوئی نہیں. اللہ نے قرآن دی اس آیت دے اندر بھی ایک آیت دے اندر حکم دو ارشاد فرما دیتے, جو تسی سبحان اللہ بولو تو میں ہن پڑھاں قرآن بھائی. فیصلہ پاؤ تہاڈی شان دی لائق ہی نہیں کہ تسی بغیر ہاتھ چکے سبحان اللہ بول جاؤ. ہاتھ چوک کے بولی دا سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. پروردگار نے نوجوانوں کو قرآن دی ایک آیت دے اندر جدو بھی حکم دوئے دیتی تھے, اللہ نے قرآن دی آیت دے اندر جدوں بھی ایک آیت دے اندر دو حکم کٹھے آ جاندے ہیں. او جوانوں پر اللہ فرماندا اگر تو پہلے دا انکار کرے منو دوسرے دا قبول کوئی نہیں. نوجوانوں اللہ فرمایا نماز بھی پڑھو زکات بھی دیو. انسان نمازاں تے پڑھدا ہے پر زکات نہ دے, اللہ فرماندا منو تیری نمازاں دی لوڑ کوئی نہیں. اللہ نے فرمایا, اللہ نے ارشاد فرمایا میری بھی اطاعت کر, میرے رسول دی اطاعت بھی کر. نوجوانوں ساری زندگی انسان اللہ دی اطاعت کردا رہے پر رسول دا منکر ہو جائے, اللہ فرماتا منو تیری اطاعت دی لوڑ کوئی نہیں. اللہ نے فرمایا ایمان والے تقوی اختیار کر جا, اللہ کو ڈر جا, پھر سچیاں لوگاں دے نال ہو جا, پھر اللہ دے ولیاں دے لڑ لگ جا. انسان روزے بھی رکھ دے, نمازاں بھی پڑھ دے, عمل صالحات بھی کر دے, متقین بھی کہلا دے. عرض کر دے یا اللہ ہون میری جنت پکی ہو گئی. اللہ فرمایا نا نا ولیاں دے لڑ لگ جا, میرے سچیاں لوگاں دے نال ہو جا. نوجوانوں نمازاں پڑھ کے اگر ولیاں دا انکار کرے, اللہ فرماتا مینوں تیری عبادتہ دی لوڑ کوئی نہیں, مینوں تیرے تقوی دی بھی لوڑ کوئی نہیں. اللہ نے فرمایا ایمان والے جے تقوی اختیار کرنا ہے پھر ولیاں دے لڑ بھی لگنا پینا ہے. او نوجوانوں اسی طرح اللہ دے قرآن نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ نے فرمایا عبادت میری کرو, والدین دے نال حسن سلوک کرو. نوجوانوں بندہ ساری رات محفلاں چ بیٹھا رہے, ساری رات سجدیاں چ گزار دے, ساری رات ایک قیام چ گزار دے, ساری رات قرآن پڑھدیاں گزار دے, ساری رات ایک لاتے کھڑے ہو کے قرآن پڑھ دے. اللہ فرماتا جے تو صبح اٹھ کے اپنے باپیاں دا نافرمان ہے تے مینوں تیری عبادتہ دی لوڑی کوئی نہیں. اللہ نے فرمایا اگر صبح اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم لے, رات ستیاں تیری عبادت جی شمار کر دیواں. نوجوانوں انسان ساری رات محفلاں گزار دے, عبادت بھی کردا جاوے,
لیکن صبح اٹھے تے ماں نو جھڑک تے باپ دے نہ فرمان ہوئے تے اللہ فرماندا مینوں تیری عبادتاں دی لوڑ ہی کوئی نہیں۔ نوجوانوں او میں تہاں پیغام دیواں کہ جڑے اللہ دا اس حکم نو من کے والدین دا ادب کردے نے، والدین کولوں دعاواں لیندے نے، اللہ انہاں نو دنیا دے وچ مرتبے کی عطا فرماندا ہے۔ علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ نزہۃ المجالس دے اندر لکھ دینے کہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ملک انطاکیہ تو شام دا سفر فرما رہے، پہاڑی علاقہ تے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام سفر فرما دے تے تھکاوٹ محسوس ہوئی تے عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں، میں تھک گیا، میں سواری عطا کر۔ اللہ نے ارشاد فرمایا کہ اے موسیٰ کلیم اے پہاڑ دی اوڑ دے وچ نا میرا ایک ولی بیٹھا تے اودے کولوں چلے جاؤ۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ہن جدو اللہ دے ولی کول آئے تے علامہ عبد الرحمن صفوری فرماندے نے بابا ذکر الہی پیا کردا سی، اکھیاں بند نے تے اللہ دا ذکر پہ کرتے نے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ بابا ذکر الہی پہ کرے نا تو خورے اللہ ہو دیئے سر بندھا رہا سے۔ موسیٰ فرماندے نے میں قریب جا کے کھڑا ہو گیا، ذکر الہی تو ویلا ہویا تے موسیٰ فرماندے نے بابا جی السلام علیکم۔ بابا نے سور چکے نا تے موسیٰ علیہ السلام علیہ ویکھے تے ویکھے کہنے لگا موسیٰ وعلیکم السلام، بیٹھ جاؤ۔ موسیٰ علیہ السلام فرماتے نے میں بیٹھ گیا تے دل چ خیال آیا اس بابے نو میں ملیا پہلی بار، انہوں میرا نام کنے دس دیتا ہے؟ اللہ دے نبی موسیٰ فرماتے نے حالے میں دل وچ پہ سوچدا۔ بابا پھر نگاہ چوک کے میرے ول ویکھ کے کہنے لگا کی ہو گیا نبی اللہ، جڑا رب تہانوں میرے کولوں بھیج سکدا تہاڈا نام نہیں دس سکدا؟ جنوں سمجھ آ رہی ہو بولے گا سبحان اللہ۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں پھر چوک، موسیٰ فرماتے نے تھوڑی دیر تو بعد میں سجے کھبے چڑھ دے لیندے تھن پار میں ادھر ویکھیا کوئی پنڈ کوئی نہیں، علاقہ کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، کوئی آبادی مینوں نظر نہ آوے تے میں ویکھیا کہ سواری بھی کوئی نہیں۔ اے بابا مینوں سواری کتھوں لیا کے دے گا؟ اللہ دے نبی موسیٰ فرماندے نے کہ حالے میں دل چ پیا سوچدا بابا پھر نگاہ چوک کے میرے ول ویکھ کے کہنے لگا نبی اللہ کی ہو گیا جے پنڈ کوئی نہیں، علاقہ کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، تانوں تے سواری چاہیے، میں جتھوں مرضی لیا کے دیواں، میں جتھوں مرضی لیا کے دیواں۔ اللہ دے نبی موسیٰ فرماندے نے میں حیران ہو گیا یہ بابا تے میرے دل وچ بھی آ جاتیاں ماردا ہے، اے بابا تے میرے دل وچ پیا جاتیاں ماردا۔ نوجوانوں اے اللہ نو وبصرہ الذی یبصر بہ والی نظر رب دی خشیت نور جدو انہاں دی اکھاں چ آ جاندا نا پھر اکھ تے انہاں دی ہوندی ہے پر ویکھدا رب بھی ہوندا ہے۔ اس واسطے میرے نبی نے ارشاد فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ، مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھدے ہو، اے رب دے نور نال ویکھدا ہے جے، اے رب دے نور نال ویکھدا جے۔ قبلہ صوفی صاحب میں گل نہ سناواں تے نوجوانوں اے چورا شریف دے میں لگ رہا تے پل کے جوان ہویا الحمدللہ علی ذالک، میں تے شروع تو ہی اے چورا شریف دی غلامی اختیار کر لئی۔ اے میرے استاداں دا صدقہ کہ اللہ کریم نے انہاں دے ذریعے مینوں غلامی چورا شریف دی عطا کر دتی۔ میں تو شروع تو ہی حضور قبلہ تاجدار چورا شریف دا غلام، میں گل نہ سناواں تے اے نمک حرامی ہے۔ میں قبلہ جدو دوسری مرتبہ حضرت صاحب قبلہ حضور قبلہ تاجدار چورا شریف رحمت اللہ علیہ نو ملن واسطے گیا نا، جدو بیعت ہو کے تو اس تو بعد دوسری مرتبہ میں ملن گیا، میرا تھوڑا جا ذہن خارجیاں والا سی، اولیاء اللہ دے بارے میں تھوڑا جا نظریات میرے بہت گھٹ سن، انہاں دے خلاف سن۔ میں حضرت صاحب دی بیعت کر لی لیکن پھر بھی وہ میل اندر دی نہیں گئی۔ میری حالے داڑھی بھی کوئی نہیں سی آئی، بالکل چھوٹی چھوٹی داڑھی سی میری۔ میں یوم صدیق اکبر تے قبلہ حضرت صاحب دے نال حاضر ہویا تے میں سلام واسطے محفل تو بعد نوجوانوں میں نا انٹری دروازے دے کول قبلہ حضرت صاحب میں ادھے کول کھڑا ٹیک لگا کے تے میں حضرت صاحب ال ویکھی جاواں، میں ویکھیا کہ ایک نوجوان دوڑیا ہویا، میں تہانوں دس رہا کہ انہاں دی نگاہ دا اثر کی ہوندا ہے، میں وہی بیان کرن لگا جو میں اکھاں نال ویکھیا، میں او بیان کرن لگا جو میں اکھاں نال ویکھیا۔
میں دروازے تے کھڑا تے ایک نوجوان دوڑ کے آیا تے قریب رش دے وچوں گزر کے حضرت صاحب دے کول گیا تے جا کے سلام لیا تے رون لگ گیا تے حضرت صاحب فرمان لگے کی ہوئے؟ وہ کہنے لگا حضور میری بیوی دا وڈا آپریشن ہے تے ڈاکٹراں نے کہا یا پتر بچے گا تے یا بیوی بچے گی. میری بیوی دا آپریشن ہے یہ ڈاکٹراں نے آکھیا یا بیوی بچے گی یا پتر بچے گا. تے رو کے کہنے لگا وے سونیا کچھ کر وے سونیا کچھ کر وے سونیا. تے حضرت صاحب نے اس کر کے ہنس کے تے اودے سر تے ہاتھ پھیریا تے میں دور بالکل تھوڑا جا فاصلہ سی میں قریب ہو کے بس ویکھ رہا حضرت صاحب وال. نالی لنگر تقسیم ہو رہے سے غالباً کھجوراں دے پیکٹ سن تے آپ نے انج کر کے شاپر وچ ہاتھ پایا تے دو کھجوراں دے پیکٹ کڈے تے پیکٹ کڈ کے نا دونوں اون پھڑا دیتے تے پھڑا کے نا تے ایدا ہنس کے فرمان لگے جا ایک پیکٹ آپ کھا لا ایک بیوی نو کھلا دیں آپریشن ہی نہیں ہوئے گا. جنوں سمجھ آئی وہ بولے گا. آمین آمین. فرمان لگے جا آپریشن ہی نہیں ہوئے گا. خورے انہوں کٹی کو خوشی ہوئے گی ہے تے غریب سی کو پھٹے پرانے کپڑے پائے ہوئے میلے کو چلے. انہیں جیب چو ہاتھ ماریا تے 500 دا نوٹ کڑے تے حضرت صاحب نے پڑھا دیتا. سلام لیا ہاتھ چومیا تے ہاتھ وچ 500 دا نوٹ پڑھا دیتا. میں دور کھڑا ہوں شیطان نے میرے دل چ وسوسہ ڈالیا کہ پیر صاحب ویکھ بندہ بھی غریب ہے مجبور ہے خورے پتہ نہیں کیڑے حالات وچ ہوے گا تے پیر صاحب نو نہیں چاہیدا سی کہ انہاں کول پیسے لے لے. شیطان نے ایک وسوسہ ڈالیا میرے دل دے وچ. میں ایک سوچ آئی اے میں دل وچ پیا سوچدا کہ حضرت صاحب نو نہیں سی چاہیدا کہ دے کول پیسے لے لیں. اے حالے میں دل چ پیا سوچدا تے آپ نے جیب وچ پیسے نہیں پائی. اے انج کر کے پیسے پکڑے تے ادھر اپنی جیب وچ ہور پیسے کڈے ہور کڈ کے نا تے انج کر کے ملا کے تے اودے ہاتھ وچ پھڑا کے تے توڑ دیتا. آپ دی عادت مبارک سی کہ متھا چوم دے سن تے اگے توڑ دیندے سن تے متھا چوم کے اونوں توڑ کے نا تے میرے ول ویکھ کے کہن لگے پترا میری پیسے ول نظر نہیں میرے تیرے دل ول نظر ہے. میری پیسے ول نظر نہیں میری تیرے دل ول نظر ہے. اودے تو بعد حضرت صاحب چلے گئے. میں دوسری مرتبہ جب تیسری مرتبہ میں حاضر ہویا نا تے میں ہن اندر دی محل جب دھل گئی نا حضرت تے ہن میں ذرا گیا میں کہ ہن کچھ اساں بھی مانگ لئیے ہن کچھ اساں بھی مانگ لئیے. میں گیا میں حضرت صاحب دے کول کھڑا سی تے کوئی میٹنگ چل رہی سی. میں دروازے تے کھڑا تے سائیاں نے ویکھ کے پہچان لیا اے تے وہی ہے اے تے وہی ہے. مینوں اشارہ کر کے فرمان لگے ادھر آ. میں قریب گیا تے مینوں فرمان لگے ہاں پتر کی چاہنا ہے؟ میں کہ حضور میں بڑی دوروں آیا ملیا پہلی بار سا. میں کہ میں بڑی دوروں آیا. فرمایا مینوں پتہ فیصلہ آبادوں آیا گل دس کیڑی گل کرنی ہے. میں کہی تے یہ بھی جانتے ہیں کچھ وڈی شاہی مانگ لئیے. مینوں فرمان لگے پتر گھبرا نہیں مینوں دس. تے میں عرض کیتی حضور بولیا نہ جاوے تے مینوں انج کر کے پکڑ کے میرے کول ہلے تک کوئی تصویراں تے ویڈیو میرے کول موجود ہے. انج میرے گردن چ پکڑ کے حضور قبلہ نے اپنے رخسار دے نال میرا رخسار ملا لیا تے مینوں بالکل قریب کر کے کہن لگے کوئی نہیں پیا سندا بول پہ کی چاہنا ہے بول کی چاہنا ہے. تے میں عرض کیتی حضور ڈردے ڈردے کم دے میں بول دیتا. میں کہا حضور جویں ساڈے استاداں نو نوازیا جے سانوں بھی نواز دیا جویں ساڈے استاداں نو نوازیا جے حضور مینوں بھی نواز دیو. میں بھی گلستان آسی دے وچ ایک مرجھایا ہویا پھولنا کوشش بری کرنا سونیا پہنچیا نہیں جاندا. تہاڈی نظر سونیا میں سونیا سائیاں دی نظر سولی ہوے تے رب عروج بڑے دیندا ہے. میں عرض کیتی حضور جویں استاداں نو نوازیا جے ایویں مینوں بھی نواز دیو. تے انج کر کے مینوں ہور کس کے فرمان لگے محنت کردا رمی جا تیری خوشبوئی الگ ہوئے گی تیری خوشبوئی الگ ہوئے گی. نوجوانوں اس واسطے سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دینا چشم چرا اے جنا دے دی دے پھر او کیوں بالم دی ہوئے ہوں عشق جنا دی اے ہڈی رچے اوتے بنا شرابوں جیوے ہوں طالب دی مطلوب حیات
दी ओ दे डिठिया बाज न जीवे हूँ मैं कुर्बान इतना थी बाहो ए कबर जिन्ना दी जीवे पीर बाहू फरमांदे चशम चराग जिन्हां दे दीदे फिर ओ क्यों बालन देवे जिन्हां दी अख विच ओदी वहदत दे दीवे बलदे होण फिर ओ क्यों बालन देवे ग्रामी कदर हजरात मूसा फरमांदे ने ए बंदा ते मेरे दिल विच पिया जातियां मारदा है अल्लामा अब्दुल रहमान सुफरी रहमतुल्लाह ने फरमांदे ने थोड़ी देर तो बाद ना बाबा जिक्र इलाही तो वेला होया ते उठ के खड़ा हो गया ते कहने लगा नबी अल्लाह सवारी आ जाए हुण तवज्जो है ना सारे दी भाई हाथ चुक के बोली दा सुभान अल्लाह नबी अल्लाह फरमान लगे हां जी सवारी आ जाए मूसा फरमांदे ने एक बारी बाबे ने मेरे वल वेख्या ते एक बारी आसमान वल वेख्या फिजा च एक बदल दा टुकड़ा पे उड़दा जावे मूसा फरमांदे ने मैं बाबे वल वेखी जा रहा वेखी जा रहा वेखी जा रहा इंज करके बाबे ने आसमान वल वेख्या ते उंगली दा इशारा बुलंद कीता अल्लाह दे नबी मूसा फरमांदे ने बाबा उंगली दा इशारा करके बदल दे टुकड़े नु कहन लगा जमीन ते आ जा अल्लाह दे नबी मूसा फरमांदे ने मैं वे के हैरान रह गया ओ बदल दा टुकड़ा जमीन ते आके सवारी बन गया सबाबे ने हाथ जोड़ ले ते रोके कहन लगा नबी अल्लाह सवारी आ गई जे नबी अल्लाह बह जाओ अल्लाह दे नबी मूसा फरमांदे ने मैनू बहना की भूल गया अल्लाह दे नबी मूसा फरमान लगे बाबा मैं वक़्त दा नबी हां तू वक़्त दा वली है दस इन्नियां शाना कित्थों लेके आ गया आसमान तू बदलां दे टुकड़े जमीन ते बुला लेना है सबाबे ने हाथ जोड़े अर्ज करदे नबी अल्लाह ना मेरे नमाज़ां दा कमाल है ना मेरे सजदियां दा कमाल है ना मेरी रातां दे जगरातियां दा कमाल है नबी अल्लाह फरमान लगे 10 मकाम कित्थों लेके आया है उन्हें अर्ज की नबी अल्लाह मेरा कोई कमाल नहीं मैं नौजवानों अर्ज करदा नबी अल्लाह मेरा होर ते कोई कमाल नहीं नबी अल्लाह जदों मेरी मां वडेरी हुई बस मैं अपनी मां दी खिदमत करदा रहा जदों मेरी मां वडेरी हुई मैं अपनी मां दी खिदमत ही करदा रहा ओ बाबा कहन लगा नबी अल्लाह जदों मेरी मां दा आखिरी वेला आया मेरी मां ने मनो आवाज मारी मां कहन लगी वे पुत्रा जांदी वरी मां दे सीने लेट जा मैं जांदी वरी रब दे नाल दो गल्लां करनियां ने अर्ज करदे ने नबी अल्लाह मैं जाऊं के मां दे सीने ते सर रखया नाले रो के कहना नी अम्मा हले जाईवा ते मां रो के कहन लगी रब्बा मेरा पुत्र बड़ियां खिदमतां मेरियां करदा रहा आई जो कहंदी रही मेरा पुत्र मनदा रहा आई जो मंगदी रही मेरा पुत्र मैनू देंदा रहा आई जो कहंदी रही करदा रहा आई मारो के कहन लगी रब्बा मैं टुर चली मेरे बाद किसे मावा वाली दुआ नहीं देनी मारो के कहन लगी रब्बा मैं जांदी वरी कोई दुआ देनी रब्बा जिवें हुई साल मेरिया मनदा रहा है जदों मैं टुर जावा तू एदियां मनदा रही आमीन आमीन ओ बाबा कहने लगा नबी अल्लाह मेरा कोई कमाल नहीं बस मां ने हाथ चुक के उस वेले आख्या सी रब्बा ए मेरियां मनदा रहा तू एदियां मनदा रहा
عرض کردہ نبی اللہ میری ماں نے اینا آکھیا تو میری ماں دی روح پرواز کر گئی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ماما والے اے ماما والے اے ماما دے کلے فریاد لے جاندے مویا والے رو رو اے مویا والے رو رو اے آپے چپے کر جاؤ دے اللہ دے نبی موسیٰ فرمان لگے اس بابے نے عرض کی دی بابا نبی اللہ میری ماں نے دعا دی تھی اللہ دے نبی موسیٰ فرمان دے نے جدو میں سواری تے بیٹھ گئے میں کوہ دور تے گیا میں جا کے عرض کی دی اللہ میں وقت نبی او وقت ولی ہے انہوں انہی شانہ یتا کی دیانی آسمان تو بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ نے فرمایا موسیٰ تسی اس گل تو پریشان انہیں آسمان تو بدل دا ٹکڑا زمین تے بلایا ہے اللہ نے فرمایا موسیٰ میں نے اپنی عزت و جلاؤں دی قسم ہے اگر بابا ہاتھ چوکے کہندہ ربا آسمان زمین تے اتار دے کل میں او دیئے بھی من لنی سی کیونکہ میں او دے اول نہیں بے خدا میں تے معادی دعاوں پہ بے خدا اللہ نے فرمایا موسیٰ میں تے او دے ول بے خدا ہی نہیں میں تو دی ماں دی دعا ماں بھی وکھی جانا او دی ماں نے جو آکھیا سی نا ربا جی میں میری مندہ رہا تو اے دیاں مندہ رہی اللہ نے فرمایا ہوں گل تے اے دی ہر مننی پونی ہے نا نوجوانوں اس واسطے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے باپ مرے تے اے باپ مرے تے سر ننگایو ویر مدن بیڑا ویلا ماما واج محمد بخشا اے مک جاندہ جمیلا گرامی قدر حضرات اللہ کریم دے آگے دعا کہ اللہ کریم حاضری قبول فرمائے اور میرے تاجدار چورہ شریف کا فیضان ہمیشہ جاری و ساری فرمائے وما علینا الا